اللہ کریم بھی تم سلام کے بعد شفع روز جزا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی خدمت کے عالیہ اندر بے پناہ درود و سلام کے بعد اج کی جمعۃ المبارک کی مختصر حاضری محرم حرام کے پہلے جمعۃ المبارک کی نسبت کے نام چند گزارشات پیش کرنی ہیں۔ میں قرآن کریمہ دیا دو آیات کریمہ پر تشرف حاصل کیتا ہے۔ اللہ کریم نے انسانوں سب تو پہلا جڑی دولت عطا فرمائی ہے اس دولت نو ایمان آکھیا جاتا ہے، اور اس ایمان کی دولت کے نال لوگ دنیا داری نہیں خرید سکتے، یا انج کہہ لینا بہتر ہے دنیا کی دولت نال ایمان نہیں خریدیا جا سکتا، اسی طرح ایمان کی دولت نال دنیا نہیں خریدی جا سکتی۔ اللہ کریم نے سانو جڑی دولت عطا فرمائی ہے اسی کچھ خرید سکیے یا نہ خرید سکیے، لیکن رب العالمین نے ارشاد فرمایا کہ جنوں میں ایمان کی دولت عطا فرمائی ہے سمجھ لیا جائے کہ انہیں جنت کی قیمت رب العالمین کو ادا کر سکے۔ اس آیت کریمہ تو میں گفتگو کا آغاز کروں گا۔ قُلْ لَا أَسْأَلُكُمْ، رب العالمین نے ارشاد فرمایا اے میرے محبوب تسی انہوں کہہ دے کہنا کہ الیہ اجرا، یہ تم پر بھی ترجمہ کیتا جاتا ہے اور تم سے بھی ترجمہ کیتا جاتا ہے، لیکن علماء حقہ نے جنہوں میری سرکار دے دین دی صحیح ڈیوٹی کی ہے انہوں نے اس کو مراد یہ واضح کیتا ہے کہ اللہ نے فرمایا محبوب تسی انہوں کہہ دے کہ جیڑی تبلیغ کی دعوت میں تمہیں دیتی ہے اجرا الا المودۃ فی القربى، اگر تسی یہ دے اجر وچ کچھ سانو دینا چاہو، کچھ اللہ دے رسول نو دینا چاہو، بندے کہنے اسی کہ اللہ دی ذات کو کچھ نہیں دے سکتے، لیکن اللہ نے سانو ایک موقع فراہم کیتا ہے۔ سوتے نہ رویا جا کے میری گل سنیا، بڑی قیمتی جڑی میں کر رہا ہوں یہ اج دے جمعہ المبارک کے حوالے دے نال اگلی جڑیاں میں حدیثاں پیش کراں گا وہ بھی اس حوالے نال ہو گیاں، لیکن توجہ رکھنا سونا نہیں، یہ گل تواڈے واسطے ہے۔ اللہ کریم نے فرمایا محبوب انہاں نوں کہہ دے کہ جیڑی میں دعوت جیڑی میں تبلیغ تواڈے وچ کیتی اگر تسی یہ لوگ سمجھو کہ ساڈے کولوں تبلیغ ساڈے تک پہنچی ہے، دعوت ساڈے تک پہنچی ہے، اسی ایمان لے آئے ہیں، اسی ایمان لیا کہ اپنے رسول نو کی دے سکتے ہیں، اپنے نبی نو کی دے سکتے ہیں، جی میں اسی رب دی بارگاہ میں 5 ویلے نماز پڑھ کے وہ دتیا فرض ادا کرنے ہیں، اسی کہنے ہیں کہ اسی اپنا فرض ادا کیتا ہے، اپنی ڈیوٹی پوری کی ہے۔ اسی طریقے نال فرمایا محبوب انہاں نوں کہہ دے کہ جیڑی تبلیغ جیڑی میں دعوت تواڈے درمیان کیتی ہے اگر وہ دے اجر وچ تسی مینوں کچھ دینا چاہتے ہو تے پھر وہ اگر تسی کچھ دینا چاہو وہ حال بھی میرے کریم آقا نے دسیا ہے، فرمایا الا المودۃ فی القربى، تسی کچھ بھی نہ کرو، نہ مال دو دولت دیو، نہ پیسے دیو، نہ خیراتاں نہ زکاتاں دیو، کوئی شے نہ دیو، سانو نہیں چاہیے، پر میرے کریم آقا نے فرمایا وہ دے اجر وچ جڑا کلمہ میں تانوں پڑھایا ہے وہ دے اجر وچ میں صرف اگر تواڈے کولوں منگنا تے اپنی اہل بیت دی محبت مانگنا، محبت ہوئے
جڑی ہو جاتی، لیکن مودت ہوے جڑی کسے کسے دے نصیب وچ ہوندی۔ ہر بندہ کہندا ہے کہ میں محبت کردا، لیکن ضروری نہیں کہ وہ محبوب وہی ہوے جڑا ساڈا ہے۔ ہر بندے دی محبت کا محور وہ نہیں ہوتا جو دوسرا بندہ سوچتا ہے، لیکن اللہ نے اتنے محبت کا لفظ نہیں استعمال فرمایا، مودت کا لفظ استعمال فرمایا ہے۔ یہ مودت کا لفظ اس واسطے استعمال فرمایا گیا ہے تاکہ میرے کریم آقا نے ساری گل واضح کر کے کھول چھڑی۔ سرکار نے فرمایا ہوں ذرا توجہ سننا، سرکار نے فرمایا تساں میرا کلمہ پڑھے یہ اجر کے اندر میں تواڈے کول کوئی نہیں منگدا سوائے میرے اہل بیت نال مودت کریا جے۔ ہن مودت کیڑی کیتی جا سکتی ہے؟ سب تو پہلا مودت کا سبب یہ ہے کہ سارے رل کے علی دے قدم نوں چومو، فاطمہ دی چوکھٹ تے سر جھکا لو، حسن دا دامن پکڑ لو، حسین دے دامن دے وچ وابستہ ہو جاؤ۔ فرمایا جڑا علی جناب سیدہ فاطمہ زہرا جناب حسن تے جناب حسین دے دامن دے وچ آ جائے، فرمایا سمجھ لیا جے انہیں مودت دا حق ادا ہونا چاہیے۔ اور پوری دنیا پوری کائنات سے جتنے بھی اولیاء اللہ، جتنے بھی غوث قطب ابدال اتار کلندر ولی اج دن تک ایون کہ پیران دے پیر دستگیر روشن ضمیر حضور شاہ عبدالقادر جیلانی البغدادی پیران دے پیشوا ولایت دے بانی بالخصوص ساری ولایت دا منبع حضور مولا علی مشکل کشا علی شیر خدا کریم نے کسی نے پوچھیا حضور دسو کہ تواڈی نظر دے اندر وہ کیڑا بندہ ہے جڑا دنیا تے بھی کامیاب ہے آخرت تے بھی کامیاب ہے؟ سرکار نے فرمایا من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا، میری نظر وچ مومن ہوے جڑا سرکار دی اہل بیت نال پیار کردا ہے۔ پھر کہ فرمایا من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ماتا شہیدن، فرمایا جیڑا میری سرکار دی اہل بیت دے نال پیار کردہ اس دنیا تو چلا گیا، سمجھ لیا جی میری سرکار دا فرمان دے مطابق وہ ایویں نہیں مریا، وہ شہید مریا ہے۔ محمد دی پہلی نشانی ہے کہ سرکار دی اہل بیت نہ مدد کرے۔ شاہ جی کوئی دا ترجمہ، کوئی تشریح، کوئی حوالہ، میں جی سنن ابن ماجہ یہ اندر بھی حوالہ موجود ہے۔ صحیح بخاری کی میں دوسری حدیث جڑی میری سرکار دے زبان چوں نکلی ہے میں وہ تواڈے سامنے پڑھدا۔ من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جعل لہ قبرہ مزارا للملائکۃ الرحمہ، فرمایا جڑا بندہ جڑا انسان عشق پیغمبر دے اندر، عطرت پیغمبر دے اندر اور پیغمبر دی اولاد دی محبت دے اندر اس دنیا تو چلا گیا ہے، اللہ نے فرمایا کہ میں فرشتے دے ذریعے او دی قبر تے رحمت دا نزول کردا رہاں گا۔ پھر فرمایا جدوں تھوڑا مراحل گزرے، وقت گزریا، ٹائم گزریا، میری سرکار دے غلام کٹھے نے، سرکار تشریف فرمان ممبر سے میری سرکار نے تیسری گل جڑی ارشاد فرمائی، میری سرکار نے فرمایا وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ محمد صلی اللہ علیہ وسلم بَشَرَهُ مَلَكَ الْمَوْتِ بِالْجَنَّةِ، فرمایا گل یاد رکھیا جے جیڑا بندہ عطرت محمد دے اندر، اہل بیت دی محبت دے اندر اور زہرا پاک دی محبت دے اندر، حسن پاک دی محبت دے اندر، حسین پاک دی محبت دے اندر اور انہاں سارے اہل بیت دی محبت دے اندر وقت نزاع دے قریب آ جائے اور ملک الموت وہ دی روح نو قبض کر لے، وہ دے قبر وچ حساب نہیں پوچھے جانے بلکہ اللہ انہوں بغیر حساب تو جنت عطا فرما چھڑے گا۔ اگر پھر بھی تسلی نہ ہوئے آؤ سرکار دا چوتھا فرمان پڑھ لینے ہیں۔ حضور نے کی چوتھا فرمان ارشاد فرمایا وَمَن مَاتَ عَلَىٰ بُغْضِ آلِ محمد وَمَن مَاتَ عَلَىٰ بُغْضِ آلِ محمد، بولو ذرا وَمَن مَاتَ عَلَىٰ بُغْضِ آلِ محمد بُغْضِ آلِ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مَاتَ کافراً، میری سرکار نے فرمایا جیڑا میری آل تے بغض وچ مر گیا
समझ लवे जे काफर मरिया मोमन नहीं मरिया। की मरिया भाई बोलो बोलो की मरिया काफर मरिया। असी किसी को काफर आखिए तो लोग 1000 बारी फतवे लाते हैं। असी किसी को काफर आखिए तो लोग आते हैं ये तशीह हो गए हैं लोग। असी किसी को काफर आखिए तो लोग आते हैं शिया हो गए हैं। असी किसी को काफर आखिए तो लोग आते हैं देवबंदी हो गए हैं। ये सुन्नी जड़े ने जनाब एक तरफा नहीं सोचते। मैं कहना तेरी गल ना मेरी गल जिदे सीने से कुरान आए उस मुहम्मद का फरमान पढ़ के देख लो। फरमाया माता अला फुसे मुहम्मद जिदे दिल दे तगरती बराबर भी मेरी औलाद का बुगज हो गए। फरमाया सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार फरमा रहे माता काफिरन जेड़े वेले मरेगा ते काफिर मरेगा, जेड़े वेले रवेगा ते काफिर रवेगा, जेड़े वेले मरेगा ते काफिर मरेगा। ते जेड़ा मोहम्मद की मुहब्बत और सरकार की मुवद्दत सरकार की आल की मुवद्दत के अंदर इस दुनिया तो जाएगा और रवेगा ते मोमिन रवेगा, मरेगा ते मोमिन मरेगा। और मोमिन और मुनाफिक की पहचान करने के लिए करीम आका ने इरशाद फरमाया है। वो मेरा मौजू नहीं, मेरा मौजू है जिहड़ी सरकार ने अग्गू गल इरशाद फरमाई है। सुनना जरा वा हुरमतुल जन्नत सरकार ने फरमाया जन्नत की हुरमत एक ही है। सरकार ने फरमाया ये भी सुन लो हुरमतुल जन्नत अला मन ज़ालमी अहलल बैत। जेड़ा बंदा ये सोचता है ना पिया कि मैं अहले बैत नाल जुल्म करके जन्नत का हकदार बन जावांगा, फरमाया जन्नत ते बड़ी दूर की बात है ना। फरमाया मेरे आका ने उन्होंने ते कुशादा कब्र भी नसीब नहीं होगी। जन्नत ते मेरा पुत्र बड़ी दूर की गल है ना, बहुत दूर की बात है जन्नत। वो तो हिसाब किताब मुकणगे तो बूहे 8 होणगे तो बढ़ेगा तो बाद दीयां गल्लां ने। फरमाया जन्नत दा नजरिया भी ना रखे जेड़ा मेरी अहले बैत उत्ते जुल्म करे। लेकिन अज तो मैनू नहीं पता, हूँ तो मैनू नहीं पता, लेकिन जो पहले वक्त होंगे सन मुहर्रम का चंद चढ़ना, मुहर्रम का पहला जुम्मा होना, तो जेड़े अहले बैत नाल मुहब्बत करने वाले लोग होंगे सन टोलियां बना के अपने अपने सदात के कोल आके बैठते सन ते वो आके जिक्र अहले बैत को करते सन। असी कदी छुरियां नहीं मारियां, असी कदी सीने नहीं पिटे, असी कदी अपने आप को जंजीरां नहीं मारियां। क्यों? ये तरीका साडा है ही नहीं। ये तरीका उन्होंने जेड़े बदवाए गए जिन्हां वास्ते सारे मामले मेरे सरकार ने फरमा दिता कि सारी जिंदगी इंज ही रहणगे, ये रिचस ही रहणगे, ये पलीत ही रहणगे। इन्होंने नहीं पता यार मैं सिर्फ एक गल की समझ नहीं आती जेड़ा जिक्र सुलेमान का करे, सुलेमान का जिक्र कायनात की समझ में ना आवे तो ईमान का ना दस सुलेमान के मालिका का जिक्र साड़ी समझ में किवें आ सकता। सरकार ने फरमाया कि जेड़ा बंदा जन्नत का ख्याल करे और ये समझे कि मैंने फरिश्ते जन्नत में लै जाएंगे, ये जी की मेरी नमाजा बोतियां ने, मेरे हज बोते ने, मेरे उमरे बोते ने। सही बुहारी की हदीस ना हो चोर चोरी के हथ कटो, मैं सफा नंबर भी दस देना तिरमिज़ी शरीफ के अंदर, मिशकात शरीफ के अंदर सारे हवाले मौजूद ने। मेरी सरकार ने फरमाया व मम माता आले मुहम्मद, ये जी मेरी आल है ना अगर ये नाल कोई वाबस्ता हो जाए, फरमाया यौमल क़यामती इल्लल हशरा इल्लल नशरा, एदा नशर होण तो हशर वाले दिहाड़े मेरी अहले बैत बचा लेगी, अहले बैत का दामन का सहारा मिल जाएगा। तो करीम आका ने फरमाया जी अहले बैत का दामन का सहारा होगा और रब कभी मोड़ेगा नहीं, क्योंकि रब जिन्ना मेरे नाल प्यार करता है उन्ना मेरी अहले बैत नाल भी प्यार करता है। मैं दलील दे जावा हज़रत साद इब्न वक़ास रज़ियल्लाहु तआला अन्हु जो मेरे सरकार का हसाइयां नाल मुबाला होना सी, मेरी सरकार ने की फरमाया, मेरी सरकार ने फरमाया ठीक है भाई तुसीं मुबाले की तैयारी कर लो। फरमाया कि व अबनाओकुम व निसाओ व अनफुसना व अनफुसकुम, फरमाया तुसीं अपनी बीबियां लै आओ, असीं अपनी बीबियां लै आउने आ, तुसीं अपने मर्द लै आओ, असीं अपने मर्द लै आउने आ। उन्होंने जनाब आख्या ठीक है चैलेंज कबूल हो गया, पर सुनना जरा मेरी बात, ये गल ईसाइयां की हो रही है। फरमाया मेरे आका ने ठीक है, मुबाले का दिन तय हो गया, वक्त मुकर्रर हो गया। मेरी सरकार ने फरमाया अली फातिमा हसन हुसैन ये 4 जी मेरे आका ने ते 5वें मेरी सरकार ने। सरकार ने फरमाया चलो असीं मुबाले वाले जाने, जो हुण गल की हो गई फरमाया हसन हुण जिहड़ी अगली गल मेरी सरकार ने की है, सरकार ने जनाब एक हज की उंगली इमाम हसन
फड़ाई, दूजे हाथ की उंगली इमाम हुसैन को फड़ाई तो फरमाया फातिमा तू मेरी कमली का पल्लू फड़ ले, ते फरमाया अली तू फातिमा की चादर तदहीर फड़ ले, फरमाया ये फातिमा को मेरे ते तेरे दरमियान रखी, फरमाया जेड़े मेरे साडा सफर शुरू होवे एक मेरा कदम उठे फातिमा का कदम लगे, फातिमा का कदम उठे ते अली का कदम लगे, फरमाया अगर साडे गुजर जान तो बाद भी कोई गुजरे ते फातिमा की पकीज़गी की गवाही अल्लाह दा रसूल लेके जा रहे हैं, फरमाया मुबारक ते बात ही कर ले पहले फातिमा की पकीज़गी बयान की गई है, फरमाया कोई नदारस नहीं लेकर भी फातिमा दे कदमां दे निशाना होते पैर ना रख जाए, इस वजह पहला कदम मैं रखी है, दूजा फातिमा ने रखी है, तीजा अली ने रखी है, ताकि पहले नबी ने कदमां दे होते फातिमा का कदम आ जाए, फातिमा के कदम दे होते अली का कदम आ जाए, किसे बदबख्त दा पैर फातिमा दे पैर ते नहीं होना चाहिए, कायनात नूं इस अहले बैत दी पकीज़गी दा पता लगे, अगर किसी दा पैर आना चाहे ते अली दे पैर उत्ते आ जाए, मेरी फातिमा दे पैर ते किसी दा पैर नहीं होना चाहिए। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिहड़े विच चले इधरों सरकार दे घर वाले ने अहले बैत दे लोग दे नाल, उधरों जो ईसाइयां ने वेखिया ना कि ये तो 5 जी पे होंदे ने ते आसमानां दा बदल साया कीता है ते जिधरों गुजरते ने रस्ता भी कुशादा हो जाता है, रस्ता भी मुअत्तर हो जाता है। ईसाइयां ने आख्या भी गल सुनो पागल ना बनो, तुसी इन्हां दा आउणा वेख लवो, जिन्हां दे आउण दी एडी शान है ते जे वो बह गए तो जिहड़ी गल उन्हें कर छड़ी वो फिर तुहाडे कोलों इनकार नहीं होना, अपनी इज्जत बचाओ, उन्होंने सलाम करो, उन्होंने कोई मौलवी सारियां किताबां पढ़ के पागल हो गए हैं। हर बंदे मुबाले की गल की, मैं लड़ाना नहीं चाह रहा, मैं समझाना चाह रहा, हर बंदे मुबाले की गल की वो जी मुबाला होया, मैं क्या किवें होया मुबाला, वो तो रस्ते तो अहले बैत के टुरन की शान वेख के उन्होंने टुरन का जाहो जलाल वेख के ईसाइयां दी लत्तां कंबण लग पईयां। मैनूं एक गल की समझ नहीं आती, ये किहड़ा इलम लैके दुनिया से फिरन लगे है जिन्होंने अज तक अहले बैत के मुबाहले की समझ नहीं आई। वो ईसाई होकर मन गए ने, उन्हें आख्या यार इन्हां दी आउण दी क्या बात है, जे इन्हां दे आउण ते इन्ना रब्बुल आलमीन ने इंतजाम किया है तो ईमानदारी नाल दस जिहड़े लफज इन्हां दी जुबान विचों निकलणगे उन्हां लफ्ज़ां दे नूर दी रोशनी का की हाल होगा, क्योंकि मन्निया वो ईसाई सन लेकिन उन्होंने पता है सी कि यह जड़ा नूर है ना नूर, यह नूर ईसा अलैहिस्सलाम को भी लभा है, लेकिन ये घर होवे जड़ा नूर दा जम्मे गफीर है। फकत नूर की बात होती तो वाहद नूर कहा जाता, फकत नूर की बात होती तो एक नूर कहा जाता, फकत नूर की बात होती जनाब क्या जाता नूर की शाख है, फकत नूर इत्थे जो आख्या गया ना मिनल्लाहि नूर, मिनल्लाहि वलौ लम तमससु नारुन नूरुन अला नूर, नूरुन अला नूर, फरमाया कि नूर भी ने ते अला नूर भी ने। तो समझे नहीं, असी अला दा माना करने पर ये नूर भी ने ते नूर ते भी, नूर ते भी, नूर पर भी नूर है। पता लगा नूर होना कोई बड़ी फजीलत नहीं, पर फरमाया नूर पर नूर होना ये बड़ी बड़ी बात है। पता लगा जरा नूर पर नूर होवे वो कोई आम नहीं, बल्कि कायनात में जिन्ना नूर है ये सारा है ही उस घर का नूर है। मेरी गल तुहानू समझ आ रही है कि नहीं? जेडे बड़े बंदे बैठे हो मैं तुहानू पूछना चाहना, तुसीं ईमानदारी नाल दसो हज़रत अबी वक़ास रज़ी अल्लाह तआला फरमांदे ने ईसाइयां ने उस वेले आख्या गल सुनो, तुहानू नहीं पता कि जिन्हां नू रब ने ये शान दित्ती है कि जिधरों टुरदे ने धुप भी उन्होंने लगती नहीं, बदल साए पे करते आते हैं, वो तुहाडी मत वजी है। उन्हें अपने पादरियां नू आख्या, उन्हें कहा तुहाडी मत वजी, इस घर नाल गल करन लगे हो, मेहरबानी करो तो पहले ही इस गल तो पीछे हट जाओ। अगर तुसी पीछे ना हटे तो समझ लवे जे
کہ تمہیں سکون نہیں آنا. انہیں آخیا بھی سکون کنج آئے گا. انہیں آخیا بھی جڑے ویلے نیڑے آ گئے نا رکنا تو انہیں نہیں. کئی بندے آتے نے رستہ مڑ گیا اتوں گل مک گئی. نہ یہ اہل بیت خاندان وہ خاندان ہے جڑا کربلا بھی جا کے واپس نہیں مڑیا. یہ تو پھر مبالغے کی بات ہے جتھے پتر حسین ہوئے وہ حسین کربلا بچے مار کے مڑتا ہے. تے جی یہ نواسے کی عادت ہے تو نانے کی عادت تک کی عادت ہوئے گا. اگلی بات سنو. جدو گل مک گئی ساری انہیں آخیا نہیں اسی معافی منگنے ہاں سارے کو اسی انہیں جوگے نہیں. تسی اکبر و آلہ اچے ہو تہاڈی شان بڑی ہے سانوں پتہ لگ گیا. تسی سانوں نہ دسو کیونکہ تہاڈی ظاہریت پہ ہی دسدی ہے کہ تسی ایک نور دا خاص حصہ ہو. وہ نور جڑا اللہ نے اپنے خزانے میں لکا کے رکھے ہے اج اس کائنات کو عطا فرمایا ہے. ایک حدیث میں اتنے ضرور بیان کراں گا. مینوں وہ گل یاد آ گئی. کریم آقا صلی اللہ علیہ وسلم کے دروازے تے صحابہ کرام بیٹھ کے میں اللہ کے بیٹھے نے. ایک نے کیا جناب موسیٰ کلیم اللہ, دوجے کیا عیسیٰ روح اللہ, تیجے کیا جناب نوح نجی اللہ, چوتھے کیا جناب اسماعیل ذبیح اللہ, جناب کسی نے کیا اسماعیل جناب ذبیح اللہ, کسی کیا ابراہیم خلیل اللہ, کسی کیا آدم صفی اللہ. سارے نے اپنی اپنی جننے پیغمبر ہے سن سارے بھی جناب کوئی نہ کوئی شان بیان کی تھی. میری سرکار تشریف لائے. حضور نے فرمایا صحابہ سمیت تو کلام آؤ میں تھوڑے کلام نو سنے پر ایک گل یاد رکھو منیے آدم صفی اللہ موسیٰ کلیم اللہ عیسیٰ روح اللہ نوح نجی اللہ پر تو نہیں پتا آنا حبیب اللہ میں اللہ دا حبیب بن کے آیا. وہ شریف ہوں ادے دا مالک حبیب ہوں سارے دا مالک. تو جو ہے میرے ستے ہو جاگتے ہو شریک ہوں ادے دا مالک حبیب ہوں انما قاسم اللہ مینوں دیندا تے میں تقسیم کرنا. کائنات کوئی ایڈا جنا بخاؤ تو صحیح مینوں جنوں رب ساریاں کنجیاں دے تے پھر نریاں کنجیاں نہیں. ثم دنا فتدلا کان قاب قوسین او ادنا. اپنیاں حد دیاں بلندیاں دا نور بھی اللہ اپنے محبوب کو اجازت دے کہ میرے محبوب یہ جو میری حد بلندیوں کی حد کا نور ہے یہ بھی میں تمہیں دے رہا ہوں. اس لیے دے رہا ہوں تاکہ دنیا میں روشن رہے کہ ساری امت ایک طرف, سارے نبی ایک طرف, سب کی امتیں ایک طرف اور تیری امت اور تیرا نور سارے نبیوں کی امتیں اور سارے نبیوں کا نور اگر جمع کیا جائے تو تیری امت کے ولیوں کے نور کا مقابلہ نہیں کیا جا سکتا. سرکار نے فرمایا مما تعالی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا کافرن. بندے پوچھتے ہیں شاہ جی کافر کون ہے؟ میری سرکار کی حدیث صحیح بخاری چھو میری سرکار نے فرمایا جیڑا میری اہل بیت دے بغض وچ روے تے مر جائے سمجھ لیا جے کہ وہ ریا بھی کافر ہے تے مریا بھی کافر مریا بھی کافر ہے. کئیوں تکلیف اٹھ پہ شاہ جی کو دلیل میں کہا جناب صحیح بخاری مشکات شریف ترمذی شریف جلد نمبر 2 میں کہا جی اللہ دا قرآن نہیں یہ نبی پاک دا فرمان ہے. حضور نے اپنی زبان کو فرمایا ہے من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات کافرا. میری سرکار نے فرمایا جڑا میری اہل بیت نال بغض کرتا رہے بغض وچ رہے حسد وچ رہے عداوت وچ رہے ساری زندگی چنگا نہ سمجھے نمازاں 5 پڑھتا رہے نمازاں ٹکا کے پڑھے حج ٹکا کے کرے زکاتاں ٹکا کے کرے خیراتاں ٹکا کے کرے ہر فرض نو پورا کرے پر اے جڑا ڈیوٹی میری سرکار نے لائی ہے کیونکہ یہ اجر رب نہیں منگیا رب دے رسول نے منگیا ہے. اللہ نے اجر اپنے محبوب کو جدو منگیا سی فرمایا محبوبہ میں تیرے کو اجر یہ منگنا کہ تو میری تبلیغ میں جڑا میرا دین دیتے آئے اے سارا اس کائنات تک پہنچا. حضور نے دین پہنچایا ہے قل لا اسالکم اجرا علیہ الا المودۃ فی القربى. ایتھے اس آیا کریمہ دے اوتے سرکار نے دین دی تبلیغ کی تھی حضور نے دین پہنچایا ہے. دین پہنچان تو بعد جب میرے
کہ سرکار نے اپنے غلاموں نے کیا وہ غلاموں میں تواڈے کول دین تبلیغ دی اجرت اجر اے منگنا تواڈے کول مال و دولت پیسے گڈی کار کوٹھی سونا چاندی میں نہیں منگدا میں تواڈے کول صرف منگنا کی ہے میری اہل بیت نال مودت کریا جے محبت نہیں مودت کریا جے کچھ مولوی نے شاہ جی محبت دی گل ہے میں کہ محبت ہر کسی نال ہوندی ہے پر یقین نہیں کہ اس گل نو منیا جائے کہ محبت کا پیکر وہی ہوئے جو تیرا ہے یا میرا ہے فرمایا ہر بندے دی محبت کا انداز ہو رہے فرمایا اتنے محبت کی بات ہے اگر اہل بیت نال تو محبت کرے گا کہ سمجھ نہیں تو اپنے محبوب نو کیتے ہوئے وعدے کی پاسداری کر رہے ہیں کہ فرمایا وَمَا تَعَلَىٰ حُبِّ محمد بِالْجَنَّةِ مَا تَعَلَىٰ بِالْجَنَّةِ فرمایا میں اے محمد ہو کے وعدہ میں کرنا میرا میری اہل بیت نال محبت کرے بغیر حساب کتاب سے جنت میں لے جائے گا آگے فرمایا الہ انی مثل الاحلا اور لے آؤ کوئی مثال کدی فیکم سفینۃ نوح میری سرکار نے فرمایا میری اہل بیت دی مثال اور نوح دی کشتی دی مترادف ہے جن نے کشتی میں سوار ہو کے بچ گئے جن نے نہیں بڑے ڈوب گئے فرمایا اس وقت ان کرو من تحفلا انہا حدثنا اس اہل بیت دے دامن نو گھٹ کے زور نال پھڑی رکھو قیامت والے دیہاڑے محشر دی اگ تو اے میری اہل بیت تانوں محفوظ کر لے گی سبحان اللہ میں سن لائی شیر پڑھیا تساں آگنا بندے بندے حد ہو گئی جڑے بندہ کوئی پڑھی لکھی بات کرتا ہوتا تو بندے اندر نہیں یار سواد نہیں آیا سرکار نے فرمایا سی ان تارکم فیکم ثقلین اولہما کتاب اللہ فیہ الہدی والنور فرمایا اے مسلمانوں اے تواڈے اندر دو بڑیاں عمدہ چیزاں چھوڑ کے جا رہے ہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے اندر میں دو بڑیاں عمدہ چیزاں چھوڑ کے جا رہے ہیں انہاں دا دامن پھڑ کے رکھیا جے فرمایا کی واہل البیت فرمایا میں تواڈے میں دو چیزاں چھڑ کے چلیا ایک کتاب اللہ ہی کتاب نور ہے فرمایا دوسری ایتھے بندے نے شاہ جی کتاب تو نور تو مراد بھی کتاب ہے جناب کتاب تو مراد بھی نور ہے میں کیا تیری مات بجی پئی ہے میری سرکار نے فرمایا واہل البیت میری بیت نہیں آکھیا بیت فرمایا میں دو چیزاں چھڑ کے چلیا کائنات والیو کھڑے رسیا نبی ہو ایک اللہ دا قرآن ہے ایک محمد دا خاندان ہے اہل البیت دوسری چیز میری اہل بیت کہ سرکار پہلی فرمایا رب دا قرآن اور ایتھے ایک سوال پیدا ہونا ہے جی میں قرآن پا کے قوم اہل نہیں جایا کہ نہ پڑھ لیں گے یہ نال ہی علمان کے کائنات نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اے کہ محبوب تواڈی اہل بیت ہے محبوب تواڈی اہل بیت تواڈی اہل یہ سرکار نے کیوں نشانی اللہ نے کیوں یہ گرہ لا دیتی ہے نشانی لا کے فرمایا محبوب اے کہ تواڈی اہل بیت کیونکہ اہل دا معنی ہوندا ہے والے بیت دا معنی ہوندا ہے گھر جے رب نہ اتنے نشاندہی کرتا اج کئیاں تمبی چک مولوی آخنا سی نہیں جی وہ تو گھر والوں کی بات ہوئی ان گھر والے چ کنے ہوندے نے سرکار نے فرمایا میری دو قسم دی اولاداں کنے قسم دی اولاداں لوگ آدھے شاہ جی پٹنا تو کتوں آئے میں ثابت کر کے دینا صحیح حدیث ہے بخاری سرکار نے فرمایا میری دو قسم دی اولاداں ایک خارج منی ایک میرے چوں خارج ہے حضور وہ کیڑی ہے فرمایا جڑی آن والے وقت وچ میرا فرمان تبدیل کر دے گی فرمان بدل دے گی پر فرمایا جڑی میری اولاد ہے نحن اہل سنت وہ میری اولاد میری سنت پہ عمل کرنے والی مولویوں نے صرف اہل بیت کو پڑھیا ہے سمجھیا نہیں انما یرید کنوں آکھیا جانا ہے یرید دا معنی کی ہے یرید دا معنی یہ تو نہیں کیتا جاتا کہ جو کچھ سی تے جو کچھ ہے تے جو کچھ ہوئے گا فرمایا محبوب جیڑی تواڈی اہل بیت
بولو ذرا سارے جیڑی محرم پاک دا پہلا جمعہ ہے تو مہربانی کرو تھوڑا میں تھوڑا ٹائم لینا ہے مہربانی کرو کیونکہ چوتھی محرم ہو گئی آج اس واسطے میں جی لمبی چوڑی گفتگو پہ کرنا نا میں چاہتا تو میں اکھاں بند کر کے شہادت پاک پڑھنا شروع کر دینا لیکن نہیں میں گلاں سمجھانا چاہنا اے گلاں والد صاحب رحمت اللہ کی تعالیٰ نے اپنی زندگی کے اندر جس ویلے اس معاملات کو شروع کرنا تے آپ انہاں گلاں پڑھ کے سناتے ہوتے سن کہ فرمایا سن لو کوئی بندہ بھی کائنات وچ اپنے گھر دی گل نہیں کر سکتا منبر تے بیٹھ کے یا اپنی چار دیواری دی گل نہیں کر سکتا الحمدللہ نبی دی اہل بیت نو شرف حاصل ہے منبر تے بیٹھ کے جدوں ماں دی گل کرتے ہیں تے رب دا قرآن پڑھ کے کرتے اللہ دا قرآن پڑھ کے کیتا جاتا ہے حضرات گرامی توجہ چاہنا فرمایا محبوب جڑی تہاڈی اہل بیت انما یرید اللہ اے جڑا رب دا ارادہ ہے نا یرید ارادے کو کہا گیا فرمایا رب دا ارادہ یرید اللہ اللہ کا ارادہ ہے محبوب جو یہ آپ کی اہل بیت ہے یہ اللہ کا ارادہ ہے تو انہوں پتہ ہے جیڑی شاید رب ارادہ کر لوے سبحان اللہ اللہ جیڑی شاید ارادہ کر لوے تے پھر وہ ارادہ پیچھے ہٹدا نہیں فرمایا ہم نے محبوب ارادہ کیا ہے کہ یہ جو آپ کی اہل بیت ہے اس کو رجس اور پلیتی سے ہم نے پاک کر دیا سبحان اللہ کئی بندے نے پاک کیا ہے میں کہنے میں اختلاف ہوتا ہے نا فرمایا پاک کر دیا سبحان اللہ ترجمہ نہ ہوئے جمعہ مکجے مسیح چ بہ کے ترجمے کا قرآن لے کے پڑھ کے ویکھ لو تھلے لکھیا ہے محبوب ہم نے آپ کی اہل بیت کو رجس سے پلیتی سے پاک کر دیا ہے پتہ لگا کہ پاک کر دیا گیا ہے جدو پاک کر دیتے گئے نے پھر پلیتی والی گل تو کوئی نہیں چھوٹا تو صحیح اور سمجھ نہیں ہونی میں سادہ طریقے سے سمجھا ہاں جی جدوں اللہ نے پاک کر دیتا ہے تے رب پاک کرے کسی نو تے جیڑا انہوں پلیت آکھے وہ کون ہے کافر وہ نہیں بول دے ہو وہ کون ہے کافر اچھا جیڑا اللہ دے فرمان نو جھٹلائے وہ کافر ہے تے جیڑے اللہ دے رسول دے فرمان نو جھٹلائے وہ کون ہے وہ کون ہے پانچ حرفاں دا نام ہے پانچ حرفاں دا نام ہے کافر تے ہو گیا جو رب دے فرمان تو انکار ہو گیا کافر ہو گیا مان لیا تے جڑا اللہ دے رسول دا فرمان جھٹلائے وہ کافر نہیں وہ لعین ہے لعین آکھیا جاتا ہے کافراں دے پیو نو جڑا کفر دا پیو ہوئے فرمایا پتہ لگا میری سرکار فرمایا ہے ماتا علی بغض آل محمد ماتا کافرن جڑا میری اہل بیت دے بغض وچ مر جائے سمجھ لویا جے کافر مرے ہے سبحان اللہ ماتا علی حب آل محمد ماتا علی الجنہ جڑا میری اہل بیت دی محبت تے مودت وچ مر جائے سمجھ لویا جے وہ جنتی رہا ہے تے مریا بھی جنتی ہے سبحان اللہ لیکن اس بات کا ہرگز مطلب یہ نہیں کہ اسی جناب محبت دے دعوے کریے محبت دے دعوے کریے تے نماز والے پاسے نہ جائیے فرض والے پاسے نہ جائیے دین اسلام دے ارکان والے پاسے نہ جائیے میں بڑے بڑے پھندے کا مولوی ویکھے نے ایڈی داڑھی ہو گئی ہے بس قرآن پڑھنا ہوتا ہے سمجھنا نہیں ہوتا اللہ آندا ہے مودت کر اہل بیت نال اجر کون پہ مانگدا ہے اللہ دا رسول سبحان اللہ رب کوئی اجر منگے تسی آندے ہو ساڈے کول رب نے اجر منگیا ہے تے جناب اسی پانچ نمازاں پڑھیاں تے اسی اللہ کو اجر لینا ہے مینوں سوچ اس گل دی آئی کہ محبوب نو کیڑی لوڑ ہے کہ اس چیز دی اجرت منگن دی میرا محبوب تے انما قاسم دا جناب مالک بن کے آیا ہے میری سرکار فرماتا ہے رب مینوں دیندا ہے میں کو تقسیم کرنا یہ جڑا قاسم دا لفظ استعمال کیتا گیا ہے فرمایا ایسے واسطے کیتا گیا ہے کہ رب مینوں دے رہا ہے میں تقسیم کر رہا ہوں تاکہ کائنات کو پتہ لگے کہ جڑے اللہ دے ہوندے نے رب انہاں نوں دیندا ہے تے جڑے رب دے ہو جاندے نے
اور رب کی خاطر تقسیم کرنے دے رہے. میرے محبوب نے اجرت کیوں منگی؟ فرمایا فرق رہے زمانے تے تاکہ لوگوں کو پتہ لگ جائے کہ جڑے محبوب دی آل ہے وہ کوئی عام آل نہیں. فرمایا میں تواڈے کولوں کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. میں تواڈے کولوں اس چیز دا اجر اے منگنا کہ تسی مینوں پیسے نہ دیو, دولت نہ دیو, کہ تساں میرا کلمہ پڑھیا تے میری اہل بیت نال محبت کرو. سبحان اللہ. یہ 5 حدیثاں جناب کے سامنے پڑھیاں. انہوں نے 5 حدیثاں دا میں ترجمہ جناب کو بیان کر کے اجازت مانگ رہا. محرم دی 4 ہے, جمعہ المبارک ہے, اور جمعہ المبارک دے اس عنوان دے مطابق میں اج دی گفتگو دا آغاز اتوں کرن لگا. یہ تو گل واضح ہو گئی نا کہ جڑا اہل بیت نال بغض رکھے وہ کون ہے بھائی؟ کچھ بولو ہو گیا کافر. یہ نہ میرا فتوی ہے نہ کسی ملا مولوی دا فتوی ہے. صحیح بخاری دی حدیث ہے, فرمان میرے آقا دا, اور راوی حضرت سیدنا ابی ابن وقاص رضی اللہ تعالی عنہ آپ نے کیتا ہے. سرکار ممبر تے بیٹھ کر ارشاد فرماندے نے, روایت حضرت ابی ابن وقاص نے کیتا ہے. وقاص پاک نے لکھ لئی ہے, سرکار دے غلام نے لکھ لئی ہے اور اس کائنات تک پہنچائی ہے. حضور نے اجر یہ منگیا کہ میری اہل بیت نال مودت کرو, مودت کرو. محبت اور مودت میں بڑا فرق ہوتا ہے. محبت ہر کسی نال کی جا سکتی ہے, پر یقیناً محبت کا یہ نہیں کہ محور وہی ہوگی جو سارے ذہن کے اندر ہے. ساری محبت کا محور وہ ہے جن نے کائنات میں نور دیتا ہے. سانوں نے سبق دیتا گیا سنت نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا آل نبی یا سیدی یا رسول اللہ عظمت آل نبی بھول نہ جانا. میری سرکار نے اپنے غلاموں نے فرمایا غلاموں میں تھوڑے کو کوئی اجر نہیں منگتا, بس یہ ہوگا کہ اجر منگنا میری اہل بیت نال مدد کریا ہے, میری اہل بیت نال پیار کریا ہے, میری اہل بیت نال محبت کریا ہے, میری اہل بیت نال پیار کریا ہے. اور بندے چن لئیے کنہ کنہ میری سرکار دی اہل بیت نال محبت کی ہے. سب تو پہلا محبت کرنے والے صداقت کے تاجدار سیدنا صدیق اکبر سبحان اللہ. اس تو بعد جناب عمر فاروق نے, اس تو بعد عثمان غنی نے, فرمایا علی میری اہل بیت چنے, پر فرمایا علی دی محبت دا طریقہ کی ہے. محبت دا طریقہ ہے جب تو بھی کسی نے پوچھے دسو تواڈے بیٹے حسن حسین ہیں کہ نہیں, علی نے فرمایا یہ میرے بیٹے نہیں بلکہ نبی دے بیٹے. علی دی محبت دا انداز جدا, علی دی محبت دا انداز جدا, علی دے جناب گلا کرن دا انداز جدا. ایسے واسطے میرے کریم نبی نے فرمایا علی فاطمہ حسن حسین یہ میری اہل بیت نے, جڑا اس اہل بیت نے محبت کرنے والا ہے وہ قیامت والے دن بھی اللہ دی بارگاہ دے اندر مومن اٹھایا جائے گا. کئی اردو سپیچر لے بیٹھے نے سانوں جی وہ حکم الہی, حکم الہی سے ہوگا. میں کہا کاٹ کتاب سے کتنے لکھی ہے؟ میں کہا میں 170 حوالے نہ دیاں, میں سید دا پتر نہیں. میری سرکار نے فرمایا میری اہل بیت دی مثال نوح دی کشتی دے مترادف ہے. فرمایا جڑے ویلے نوح دی کشتی دے جننے سوار نے سارے بچ گئے, وہ تسی بھی اہل بیت دی کشتی دے وچ بہ جاؤ, یہ بھی تانوں پار لے جاؤ.
سبحان اللہ کئی بندے کھرکن لگ پہ سوچن لگ پہ جڑا بندہ اہل بیت کے متعلق سوچن بھی لگ پے انہوں اپنے ایمان کی فکر کرنی چاہیے جنہوں نے صدقے تینوں قرآن لبا ہے جنہوں نے صدقے تینوں دین لبا ہے جنہوں نے صدقے تینوں سارا کچھ لبا ہے اج کالیاں گلیاں کی نالیاں میں پانی رڑتا پھرتا ہے کدی سوچے کہ ایک قطرہ علی اکبر نہیں ملیا ایک قطرہ علی اصغر نہیں ملیا سکینہ پاک نہیں ملیا سغرا پاک مدینے انتظار کردیاں رہ گئیاں یہ ساریاں یہ جڑے معاملات سن کدے واسطے سن یہ ساڈے واسطے سن نبی پاک دی امت واسطے سن یہ سارے مصائب جڑے انہوں نے برداشت کیتے نے سرکار دی امت واسطے کیتے نے تاکہ سمت کو پتہ لگ جائے تسی اگر مبدت دے دعوے کرتے ہو تو ویکھو پھر اہل بیت نے اپنے نانے نال کیتی مبدت کی ہے فرمایا تساں ساڈی مبدت دا اعلان فرمایا ہے نانا سی تواڈے نال مبدت کر کے اس کائنات نوں دس دینا چاہتے ہیں کہ جتھے نانے دا فرمان ہوے اوتھے حسین ابن علی سر تے دے سکدا ہے قرآن نہیں ہو سکدا سبحان اللہ اللہ نے لہرا دیتا سرکار نے جب اہل بیت کی گل آئے تو کئی بندے کے ٹھڈ چ پیڑ اٹھن لگ پی ہے نہیں جی یہ کیسے ہے وہ کیسے ہے میں کہا میری گل سن پنجاں نمازاں پڑھنا نا تو رب تو سان کو نہیں کرتا جی اللہ کے حکم کی اطاعت کا ایڈا تو پہرے دار ہے تو رب نے 50 نمازاں دیتی سن اور 50 پڑھیا کر 5 نبی پاک دیا کرائیاں نہ پڑھیا کر اور جلال الدین سیوطی رحمۃ اللہ کی گل نے مطابق النبوہ دے اندر آپ نے جڑی گل ارشاد فرمائی میں اس گل پڑھ کے بڑا مزہ آیا اس گل کا آپ فرماتے ہیں تینوں پتہ ہے ایک نماز اللہ نے سانو حسین کا صدقہ دیتی ہے سبحان اللہ ایک نماز سانو اللہ نے حسن کا صدقہ دیتی ہے ایک نماز سانو سیدہ کا صدقہ دیتی ہے ایک نماز سانو نبی پاک کا صدقہ دیتی ہے اور سب تو جناب بڑی نماز جنہوں نماز عشاء ہے جنہیں بعد درود پڑھ کے سو جائیے تو مدینے والا مل جاتا ہے اس نماز کا صدقہ اللہ نے سانو مدینے والے کا فیض بھی عطا فرمائے اور وہ نماز جڑی ہے مدینے والے کا صدقہ عطا فرمائے اچھا بھی اسلام دے رکن کنے نے بولو کنے نے کوئی بندہ نہ تو انکار کر سکتا بولو اہل بیت دے افراد کنے نے گھر والوں گنو تاں بھی 5 گھر والوں گنو تاں بھی ہے جی گھر والوں گنیا تاں بھی 5 گھر والوں گنیا تاں بھی پتہ لگا جی ادھروں بھی 5 نے تو ادھروں بھی 5 نے اللہ نے فرق کیتا اللہ کے محبوب نے فرق کیتا میں ہرگز یہ کہنا نہیں چاہ رہا کہ 5 دی جنی شان ہے اساں منی اونجی ہے جکڑ سانو سرکار نے دسی اساں اپنے کوئی اضافہ کیتا ہی نہیں سانو جو اللہ کے رسول نے دسے اسی تو کیتا ہے جتھے اللہ کے رسول کی زبان میں نکلے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اللہ نے میری اہل بیت کو پلیتی دور کر چھڑی پلیتی کی کر چھڑی دور کر چھڑی یعنی کہ پتہ لگا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا ہے نور تیرا سب گھرانہ نور کا جڑا بندہ اس نور دے گھرانے کو نور دا فیض حاصل نہ کر سکے وہ پھر جھوٹے وضو کر کے سانو نہ بکھائے وہ پھر جھوٹیاں اداکاریاں تے نمازاں دی اداکاریاں کر کے سانو نہ بکھائے اللہ تیری نماز وچ رکھے ہے عبادت رب دی ہے انہیں اپنی عبادت وچ رکھے ہے محمدن و آل محمد ایتھے اہل بیت دا لفظ نہیں آل محمد دی گل کدی گل آل محمد دی گل اہل بیت تے او 5 نے نہ فرمایا آل محمد انہاں دے پچھوں جنی اولاد میرے نبی دی قیامت تک جننے سید آؤں گے نا نماز وچ انہاں ساریاں تے جنی دیر تک تو درود نہ پڑھ لے وہ دی عبادت مکمل نہیں ہو سکتی فرمایا انہاں تے قربانی دیکھ دسیا تے قربانی جڑی ہوندی ہے بڑی وڈی ہوندی ہے یہ تے کوئی پوچھے نا دائیا قلبی نو قربانی کی ہوندی ہے یہ تے کوئی پوچھے نا غازی عباس نو کہ قربانی کی ہوندی ہے یہ تے کوئی پوچھے نا علی اکبر پاک نو قربانی کی ہوندی ہے یہ تے کوئی پوچھے نا علی اصغر پاک نو قربانی کی ہوندی ہے یہ تے کوئی پوچھے نا بی بی سغرا پاک نو کہ قربانی کی ہوندی ہے یہ تے کوئی پوچھے نا بی بی زینب پاک نو قربانی کی ہوندی ہے یہ تے کوئی پوچھے نا بی بی سکینہ پاک نو قربانی کی ہوندی ہے
میں سوچی پی گیا ادھر نبی ہوئے تے پتر دی اکھاں دے پٹی بن لوے تے اپنی اکھاں دے بھی پٹی بن لوے چھری چلا لگیا ہاتھ کم جائے ادھر جدوں کربلا دا ویلا آوے تے نکا جہا جس طرح چک کے میری سرکار 3 بجے ویکھ کے مالک ول دھیان کر کے آخر سونے ربا ویکھ لے اج حسین نے پٹیاں نہیں بنیاں بلکہ حسین نے تیری رضا واسطے اپنا علی اکبر پیش کر چھڑیا ہے جن کے خاندان کی رفت جن کے خاندان کی عطرت کا ذکر اللہ کا قرآن کرے بندے کھل کے آخر نہیں جی میں تے اب آگے تو ہلے گل کرنا کچھ ٹولے ایسے نے جڑے اصحاب دی آڑ وچ اہل بیت دی گستاخی کرتے ہیں تے کچھ بندے اہل بیت دی آڑ وچ اصحاب دی گستاخی کرتے ہیں تانوں میں رشتے گنا نہ اگر تے پھر تانوں کچھ بندے نے نہیں جی انہاں ادب نہیں سی کیتا انہاں احترام نہیں سی کیتا میں کہیا کڈ روایت حضرت عمر فاروق علی محرم دی یکم نو حضرت عمر فاروق دا سوگ منانے والے سنیو اے سنو ذرا جڑی میں گل کرن لگا اے عمر فاروق نے جڑے پتر لنگیا نا گلی وچوں حسین کریم نال ٹاکرا ہو گیا تے پتر نو سرکار حضرت امام علی مقام فرماندے اوئے ادھر آ پتر آیا بڑے جلال دے نال کی گل ہے فرمایا تیرا ابا تے ساڈا نوکر ہے سبحان اللہ وہ تیرا پیو ساڈا نوکر ہے وہ نے آخیا میرا ابا وقت دا خلیفہ ہوئے وقت دا خلیفہ ہے ساری بادشاہی دے کولے سارا کنٹرول دے کولے بڑا تا لگا تے جناب گھر آ کے بوہا کھڑکایا تے اندر وڑ گئے تے جڑے حضرت عمر پاک نے پتر دے چہرے تے غصہ ویکھیا فرمایا پتر خیر ہے نا بڑے بالے کھاندا آ رہا گل کی انہاں آخیا جناب اج لنگیا سادی دا پتر حسین گلی چ ملیا تے انہیں آخیا تیرا پیو تے ساڈا نوکر ہے تے آپ فرماندے نے انہاں گلاں تے متھے وٹ نہیں پائی دا مالکاں کولوں لکھا لیا ویرا چڑیا کیتا تو کی ہے سبحان اللہ آپ نے فرمایا جاؤ واپس جا کے حسین ابن علی سے نکاح دلاؤ واپس آیا بوئے آپ نے فرمایا ہاں بھائی تینوں آخیا سی نا ساڈا نوکر ہے ہن پتہ لگ گئی انہیں آخیا ضرور لکھ دیو عمر فاروق عدل دے بادشاہ نے اے جنہ عدالتاں دا نظام ہے چلدا پیا عمر فاروق دی وجہ نال اج تین انصاف عدالت وچ لبدا تے عمر فاروق دی وجہ نال ویکھ میرے نبی دا یار تے مخلص یار میرے آقا دا وہ غلام جنہیں سرکار تو ہر شے قربان کیتی ہے سرکار دے دورے پاک جو عمر پاک نے فرمایا یا رسول اللہ ہر شے تو ود کے میں تہاڈا پیار کرنا پر مینوں اپنی جان بڑی پیاری ہے سرکار نے کی فرمایا سرکار نے فرمایا عمر تیرا ایمان کامل ہے بولو بولو ڈر کا پیا تمہیں ایمان کامل ہے گل میں پیا کرنا ذمہ داری میری ہے میں جواب دینا ہے تسی بولو فرمایا عمر تیرا ایمان کامل ہے نہیں اچھا جی سرکار نے فرمایا نا عمر فاروق کہندے یا رسول اللہ جان تو ہی ود کے میں تہاڈے نال پیار کرنا تے میری سرکار نے فرمایا عمر ہن تیرا ایمان کامل ہویا ہے سبحان اللہ ہن تیرا ایمان ہے آپ فرماندے نے ہاں بھائی تینوں آکھیا سی نا تیرا ابا ساڈا نوکر ہے انہوں نے آخیا بس ابے رہا دس چ چھڑیا ہے تے گل میری سمجھ بھی آ گئی ہے ایمانداری نال دس رہنا نبی دے نال بیعت نبی دی کیتی زیارت نبی دی کیتی ساری زندگی حضور دے قدماں چ گزاریا انہاں اے نہیں آکھیا کہ حسین چھوٹے نے تے ادھر وڈا سی مقام تاں کیونکہ فرمانے نبوت سی فرمانے نبی سی نبی دا فرمان سی من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ومن راتب الجنہ جڑا بندہ جناب حب آل محمد وچ مر گیا فرمایا یاد رکھیو مومن مریا جنت دا حقدار بن کے مریا تے جڑا بندہ جناب ومن مات علی بغض آل محمد ومن مات علی بغض آل محمد مات کافرا فرمایا جڑا بغض آل بیت وچ مریا کافر مریا اے تے عمر پاک نے دسیا اوئے میں کافر نہیں مریا میں تے مومن مریا کیونکہ میں مومن دی دلیل سب تو وڈی اگے جا کے پیش کراں گا کہ مینوں علی دے مینوں نبی دے پتر حسین نے اپنا نوکر رکھیا ہے جنہ دا پتر اگے تو ساڈا نوکر ہے تے آپ آکھن میں ٹھیک ہے بس گل ایتھے مک گئی میں کہ ہن اگلی گل سن سب تو پہلی مبدت سیدنا صدیق اکبر نے کی تھی سبحان اللہ اس اہل بیت نال کیڑی سننا صدیق اکبر ممبر تے بیٹھے سبحان اللہ وقت خلیفہ نے ممبر تے بیٹھے
थले सामने अली पाक बैठे ने, अली पाक के गोद में जनाब हसने मुस्तफा, तस्वीर हुस्ने मुस्तफा आप तशरीफ फरमा रहे, खुशबू रसूल, तस्वीर रसूल, मेरी सरकार की तस्वीर बैठे ने। फरमाया अबू बकर मेरे नाने के मिंबर से नीचे आ जाओ। अबू बकर वाकई नहीं आखिया कि ये छोटे ने तो मैं बड़ा। अज 4 किताबां पढ़ के तू बड़ा हो गया है, 10 वो भी तो ऐसा ना जिन्हों की वजह सदाकत पूरी कायनात में आई है। सच बोलना कभी इन्होंने लोगों को आ जाए तो कभी भी मार ना खान, इन्होंने कभी भी अजाब ना आए। सच बोल के किसी का ढिड नहीं भरता। हर बंदा झूठी गल सुना के झूठा इलम बखा के आता मैं बड़ा बड़ा। सैयदना सिद्दीक़ पर ये नहीं आखिया कि मैं बड़ा तो ये छोटे ने, नहीं आप मिंबर तो थले आ गए। इब्ने माजा के अंदर है कि आप मिंबर तो थले आ गए, सनम इब्ने माजा आप तो थले आए ते हाथ बन के ना एंड फरमाया जी वो हुक्म है। फरमाया वो मेरे नाने का मिंबर है, सिद्दीक नाने के मिंबर से नीचे आओ। जब थले आए ना तो अली पाक फरमाते ने सिद्दीक भरावा मैं नहीं इन्हू आखिया, पता नहीं केड़ी गल है ये सिंध में चाहिए दिन आग छड़िया है। फरमाया सरकार मेरी की मजाल है, मैं सोचा इस गल नूं भी मैं ते वो हुक्म पिया मनना जिहड़ा मेरे सरकार मैनूं आखिया सी कि जिहड़ा अहले बैत दी मन जाए समझ लविया जे मेरा जिहड़ा अहले बैत दी मन जाए समझ लिया जे मेरा। नाने ने मिंबर तो थले आ के हाथ बन के फरमाया या सरकार बेशक मिंबर तुहाडे नाने दा पर सिद्दीक ये नहीं आता कि मैं खलीफा वा। और एक किने आखिया कि अबू बकर उमर पाक उस्मान पाक ये जड़े ने उम्मत के खलीफा ने, ये उम्मत के खलीफा नहीं, ये मेरे आका के खलीफा ने, ये हुजूर के खलीफा ने। जड़े बंदे जी उम्मत के खलीफा है, मैं क्या उम्मत के खलीफा नहीं, वो मेरी सरकार के खलीफा ने, हुजूर के खुलाफा ने। ओए पीरा दा एक खलीफा होवे ते असीं उहनूं चुम चुम मारदे ने आ, ते जिहड़ा नबियां दे सरदार दा होवे सुभान अल्लाह, जिन्हें ज़ियारत कीती होवे, जिन्हें जनाब उन्हां मुहब्बत कीती, जिहड़ा कोल ही पैंदा होवे काम भी करे, हर हुक्म नूं मन्ने भी, हाय हाय हर हुक्म नूं भी मन्ने। ओए मेरी सरकार दा खलीफा आप फरमाते ने सरकार मिंबर ते तुहाडे नाने दा है, पर एक नजर इधर भी देखो ना गुलाम भी ने तुहाडे नाने दा है। नौकर भी तो आपके नाने का है, असी किदे गुलाम हाँ, किदे गुलाम हाँ, असी भी सरकार दे गुलाम हाँ, दे गुलाम हाँ। ते अहले बैत नाल मवद्दत करनी है, मवद्दत करनी है। क्यों? इस वास्ते कि ये जड़ा खानदान है ये मेरे आका के फरमान के मुताबिक अज भी पा के और क़यामत तक पा ही रहेगा। कुरान कहता है लौ लम तमससु नारुन नूरुन अला नूर, ये जड़ा नूर अला नूर है ना, फरमाया ये नूर उत्ते भी नूर है, नूर पर नूर, नूर पर नूर है। ते जड़ा नूर पर नूर होवे सुभान अल्लाह, हां जी अहमद इमाम ने आखिया आज ने इनकी पदा आज मदद मार इनसे इनके सारे पढ़ना आज ने इनकी पदा आज मदद मार इनसे करना मानेंगे करना मानेंगे क़यामत में बात क्या करना मानेंगे करना मान क्या खोया सारे दिया मिला करना मानेंगे क़यामत में मान क्या करना मानेंगे क़यामत में मान क्या
ساریا گلاں اس واسطے کیتیاں جڑا اہل بیت دی محبت تے مر جائے وہ سمجھ لینا جنتی مریا ہے، جڑا اہل بیت دے بغض تے مر جائے وہ کافر مریا ہے۔ اس واسطے کوشش کرو کہ اہل بیت دی محبت میں دنیا تو جانا سیکھو۔ اگر دنیا کے ہوتے حضور دی اہل بیت کا مدد کرو، یار تنیا پریشانیاں تکلیفاں مصیبتاں یہ تو اگر یاد ہوئے گی پھر جناب وقت آ گیا ہے جو جناب چراغ بجھا دیتا گیا۔ میری سرکار نے فرمایا امام مقام فرماتے تو آٹے کچھ کسے جانے لگے جاؤ میں نہیں روکوں گا۔ جو چراغ چلایا گیا دوبارہ تے دیکھا سارے یہ اٹھے بیٹھے ہیں تایا نبی کریم آ کے آنے اے میرے آقا اسی جان واسطے نہیں آئے، اسی آئے اس واسطے کہ ساڈی بھی قربانی تو اپنی بارگاہ وچ قبول ہو جائے۔ سبحان اللہ۔ یہ قربانی ہے نہیں کہ تو پیرا کو جانا تے اپنا کام کرایا مطلب کڈیا تے آکھیا چلو یار پھر موقع لگا تے چلا فرمایا تینوں تے اللہ نے پیر بھی ہو دیتا ہے بڑا ہے ہی حضور دی اہل بیت وچوں تینوں تے رب دا شکر ادا کرنا چاہیے۔ تینوں محبت دا بھی موقع فراہم کیتا جا رہا ہے، تینوں محبت دا بھی موقع فراہم کیتا جا رہا ہے۔ انتخاب تیرے اپنے ہاتھ وچ اگر محبت پر جانا ہے تاں بھی تیری مرضی، اگر محبت پر جانا ہے تاں بھی تیری مرضی۔ اگر تو میرے کو پوچھے محبت کرنے والی شخصیات کون ہے میں سب تو پہلا صدیق دا نام لواں گا، پھر عمر فاروق دا نام لواں گا، پھر عثمان غنی دا نام لواں گا، پھر مولا علی دا نام لواں گا، پھر میں تینوں دساں گا سلمان فارسی، پھر میں تینوں دساں گا ویسے کرنی، پھر میں تینوں دساں گا جناب صادق بن وقاص، پھر میں تینوں دساں گا جناب عروہ بن زبیر، پھر میں تینوں دساں گا جناب عبید اللہ بن حارث، پھر میں تینوں دساں گا جناب میرے آقا نے غلام، اور پھر میں تینوں دساں گا عمر بن علی، عثمان بن علی، عمر بن علی، عثمان بن علی، لیکن پھر تینوں میں دساں گا سب تو بڑی وفاداری دی شخصیت دا نام علمدار وفائے وفاواں دے بادشاہ غازی عباس علمدار دی محبت دا جناب طریقہ ویکھ ہے دوویں بازو کرم کرا کے بھی سینہ محبت پر جناب ترو تازہ ہے۔ فرمایا پانی نہیں گیا تے کوئی گل نہیں پر عباس دی محبت دا قصہ زمانہ یاد رکھے گا۔ عباس نے اپنی جان کسے اور واسطے نہیں دیتی بلکہ نبی دی اہل بیت کو قربان کر چھڈی۔ تو پتہ ہے عباس دی ماں کون ہے؟ عباس دی ماں منفرین فرماندیاں نے جدوں علی دے نال میرا نکاح ہویا ہے میں جناب دروازے تے آئی آ کے دروازہ سوما طاقت میں جناب چوکھٹ دے دروازے تین واری طواف کیتے سوما سلامت میں تین واری سلام کیتا ہے پھر میں جناب کی کیتا ہے او دا بوسا لیا ہے جب میں اندر داخل ہوئی اس حجرے دے اندر او جڑے حجرے دے اندر نبی دے پتر ستے نے جتھے فاطمہ دے جگر دے ٹکڑے ستے نے اور میں اس کمرے دے اندر داخل ہوئی میں جناب جناب شہزادیاں دے ستے طواف کیتا ہے اور ستیاں طواف کیتا ہے ایک قدم والے پاسے کھلو گے عباس دی ماں نے میں سلام کیتا ہے سلام کر کے میں دوے ہاتھ بن کے آکھے اے صدا دیو میں ماں بن کے نہیں آئی میں نوکر بن کے آئی ہوں مینوں قبول فرما دو۔ آکھیا کہ ماں بن کے آئی اے نہیں آکھیا کیونکہ جنا شہزادیاں دی ماں فاطمہ الزہرا ہوئے سیدہ ہوئے طیبہ ہوئے طاہرہ ہوئے آمنہ ہوئے ظاہرہ ہوئے نیرہ ہوئے عتیقہ ہوئے صدیقہ ہوئے سچے باپ دی بیٹی شانہ ولی نرالی سیدہ فاطمہ ہوئے فرمایا اس ماں دا مقابلہ کوئی ماں نہیں کر سکتی پر فرمایا جڑا فاطمہ دی دنیا نے فاطمہ دی بیٹیاں نے جڑا اپنا سفر استقامت ادا کربلا دی زمین تے اٹھائے کائنات واسطے مشرے لائے فرمایا او صبر دے لائے اے تو مراد کی ہے ان اللہ والصابرین
ادھر جناب غازی آباد جاتا نظرانہ پیش کرتے ہیں، ادھر جناب محمد جاتا نظرانہ پیش کرتے ہیں۔ جو وقت اخیر آیا وقت اخیر کے وقت کی مقام کی باری ہے، انہوں سارے جانتا نظرانہ پیش کیتا ہے، کسی قسم کا سوال کسی نے کیتا، وقت جانتا نظرانہ پیش کیتا ہے۔ وہ جڑے بندے حقائق بیان کرتے ہیں کہ جناب انہوں نے کیا سی ایک اگر پانی نہ مل جائے، میں جنہوں نے اٹھی رات اٹھی مار کے پانی باہر کڈیا ہے، مٹی کی بوکی لے کے امام نے مار کے فرمایا ہے اگر پانی کی طرف ہوندی جنت جو ہر کو سر کھچ کے اپنے پترا لیا دینا، جو کہ جو دسو دے صحیح وہ دے کو سر ٹھیکا سارا اللہ نے اہل بیت نو عطا فرمایا ہے۔ قدرے دیا کرنا اج کا خشک ملا کر کے اپنے آپ کو سچا ثابت کر رہے ہیں۔ ایڑا بندہ یہ کہتا گیا انہاں جناب یہ کیتا ہے انہاں نے کیتا انہاں نے کیتا نہ جدوں گل ہوئی ہے امام نے فرمایا بیٹا جا کے رب دی رضا واسطے اپنی قربانی دے گیا، اے نہیں سوچنا کہ میں واپس آواں۔ فرمایا جدوں خیمے جو گھوڑا نکل گیا ہے ان بلا دی آوازاں بلند ہو گئی ہیں، پھر ایک کوئی آواز آئی ہے نہیں آواں گا جتنی دیر تک نامے دے دین دے دشمنوں دا سپاہیا نہ ہو جاوے، انہاں دا خاتمہ نہ ہو جاوے، انہاں دے جناب میں احترام نہ کر دینا، انہاں نوں مکمل موقع نہ دینا۔ علی اکبر گئے دے مکان، علی اصغر گئے دے مکان، اے موقع کینے کیتا تے کیڑیاں گلاں کردا ہے، آدھا موقع کیتا میں کیا گل سن موقع کرنا ہوندا تے اللہ چ خود کیا سی اس ویلے موقع ہو جاندا، موقع کرنا ہوندا تے مسلم دے بیٹے دی شہادت ویلے موقع ہو جاندا، لیکن موقع کرنا ہوندا تے ابن زیاد نے بڑے سنے دے آ کے میرے امام نوں دتے نے اس ویلے موقع ہو جاندا، لیکن جناب اگر موقع کرنا ہوندا تے میرے امام میری مقام تے دور والے جتنے ہاتھی عزیز دے ڈورے نے آپ انہاں نوں مثبت جواب دے دے، آپ نے کوئی جواب دیتا ہے حسین ابن علی کربلا دی سرزمین تے آ گیا ہے، ایتھوں یا حسین دی جان جا سکتی ہے پر نانے دا دتا ایمان نہیں جا سکتا، جان لے جا سکتی ہے پر نانے دا دتا ایمان نہیں جا سکتا، کیونکہ نانے دے دین دے وعدہ نانے دے نال جڑا وعدہ حسین ابن علی نے کیتا ہے وہ یہی وعدہ کیتا ہے۔ اجا میری دی چشتی میری آپ فرمانے شاہ تو حسین بادشاہ جڑے بندے میرا بازو میں کوئی بیماری ہے یا جڑا بندہ بیمار ہے دعا کرنا، جڑا بندہ جناب بلند آواز نال میرے امام میرے مقام واسطے پڑھے اللہ کو شفا دے دے شاہ تو حسین بادشاہ تو حسین است حسین دیے پلا سات محرم الحرام کو پانی بند ہوئے، سات محرم کو پانی بند ہوئے، 7 تو 10 3 دن پانی بند رہا ہے۔ ایمانداری پر 10 کیا میرے امام نے نماز واسطے وضو نہیں کیتا ہونا؟ جو پانی بند ہے وضو کے بھی کیتا ہے۔ ہوں من انما یرید اللہ لیذہب کو اہل بیت نو پلیتی تو رب دور کر چھڑے، پلیتی تو دور کر چھڑے۔ مٹی نہ تیمم کر دے، لوگ کہتے ہیں مٹی نہ تیمم کر لو پانی نہ لبے، تینوں پتہ کیوں؟ کیونکہ یہ بھی دین نبی دی اہل بیت دی ہے۔ سبحان اللہ۔ احمد علی فرمایا محمد تعالی حب آل محمد، جڑا میری اہل بیت دی محبت میں دنیا تو گیا جنت ہی گیا۔ سبحان اللہ۔ ماتا مرن بالجنہ، اور فرمایا ومن مات بغض آل محمد، جڑا میری اہل بیت کو بغض کرتا گیا ماتا کافرن، مریا تے کافر مریا۔ کئی بندے نے نہیں جی ہم نے نماز پڑھی ہے، میں کہا گل سنو
نماز فرض ہے نا کڈی ٹکا کے پڑھنا ہے کڈی تینوں یاد ہے اکر تے سوہانے دی مسواک تے وضو تے مان تران تینوں کڈے یاد نے تینوں یہ نہیں یاد جنہاں دے صدقے نماز ربی ہے رب نے نماز وچ انہاں دے درود پڑھا کے دسیا ہے ایس ٹبر نوں وچ شامل کر تیری نماز قبول ہوے گی تے اینوں شامل نہ کیتیوں قیامت تک کسے مدعا دی نماز ہو ہی نہیں سکدی سبحان اللہ مینوں پتہ کئی بندے انہاں گلاں نہیں بولدے کیوں نہیں بولدے اللہ توفیق ہی نہیں دیندا اللہ توفیق ہی نہیں دینا کیونکہ میرے والد کریم رحمۃ اللہ تعالی ایک شعر پڑھتے ہوتے سن بڑے بندے نے جی بخاری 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 ہاں جی تو میرے والد کریم رحمۃ اللہ تعالی نے بڑا سونا شعر پڑھا بنا عشق نبی بنا عشق نبی جو پڑھے تیرا بخاری بنا عشق نبی بنا عشق نبی جو پڑھے تیرا بخاری بنا عشق نبی جو پڑھتے بخاری آتا ہے بخار کو نہیں آتی بخاری آتا ہے بخار کو نہیں آتی بخاری آخری بات کر رہے ہیں اجازت مانگ رہے ہیں اور آپ دینا جناب آخری بات کر رہے ہیں فرمایا ان مثل اهل البيت آیا میری اہل بیت مثال سفینہ نوح فرمایا میری اہل بیت مثال اور نوح کی کشتی دے مترادف ہے فرمایا جنہیں کشتی چ بہ گئے اللہ نے بچا چھڈے نے جنہیں کشتی چ نہیں بیٹھے اللہ روڑ چھڈے نے فرمایا ایسے واسطے وَلَهُمْ تَحْفَى بِأَعْزَادِهِمْ اگر چاہتے ہو تھوڑو جہنم کو آزادی مل جائے میری اہل بیت کی کشتی پہ چا جاؤ اللہ کو جنت کا حقدار بنا چھڈے واسطے فرمایا حضرت زیاد بن ارقم رضی اللہ تعالی عنہ روایت فرماتے ہیں سرکار نے فرمایا تھا ون نور کی فرمایا نور کی فرمایا نور ون نور ون نور جو سرکار نے فرمایا نا سرکار نے کیا فرمایا ان تارک فیکم الثقلین اے جڑا نور ہے نا نور اے جڑا نور ہے یہ دو چیزاں دا نور ہے تارک الثقلین یہ دو چیزاں دا نور ہے وہ چیزاں کیڑیاں نے کدی غور تے کرے فرمایا اہل البیت فرمایا واہل الکتاب واہل البیت بیت نہیں آکھیا واہل البیت فرمایا ایک اللہ دی کتاب دا نور ہے دوسرا میری اہل بیت کا نور ہوں سمجھ آئیے تو کہ سید کی ہوندے نے تے کی نہیں جیڑا انہاں نال محبت کرے وہ مومن مرد ہے جیڑا انہاں نال محبت کرے وہ مومن مرد ہے تے جیڑا مودت کرے وہ کامل مومن مرد ہے جیڑا مودت کرے محبت اور مودت میں بڑا فرق ہے محبت ہر کسی سے ہو جاتی ہے لیکن یہ نہیں اس کا مرکز وہی ہو جو ہم سوچ رہے ہیں مودت ہر کسی نال نہیں ہوندی پتر ہر کسی نال نہیں ہوندی مودت کیتی سی بلال نے میرے آقا نال مال نال رمیا لاشے پا چھڈے سینے پتھر رکھ چھڑے ہے پر بلال آکھیا جو تو کر یار نال سودا لیا تے تو کی تو میرا کی بگاڑ لینا ہے جنہ سودے یار نال کیتے ہون نا سبحان اللہ وہ پیچھے ہٹ دے نہیں تے اے جڑا امامے دے مقام نے سودا کیتا سی نا اے نانے نال کیتا سی سبحان اللہ اے نانے نال کیتا سی تے کیڑا سودا کیتا سی ادھر بیٹھا نبی دا سکا پتر ادھر بیٹھا فاطمہ دا رخت جگر جبریل ہوندا تے آگے کہندا سونیا رب دی مرضی ہے وے رضائے ان اللہ ہے وے رب آندا ہے تے دوویں بڑے سونے نے سبحان اللہ پر انہاں دونوں وچوں ایک دے چھڑو سبحان اللہ
एक दे छड़ो। सरकार चाहते तो फातिमा का पुत्र भी तो दे सकते सन, देना तो रब की रजा वास्ते सी, उधर भी तो इमामे के मुकाम ने रब की रजा वास्ते दिते ने, तो जे नाना रजावा तो दे छड़ता तो की हो जाना सी। और इतने सानू सबक दिता गया, साढ़े वास्ते मैसेज रखा गया, आपने अपना पुत्र दिता, फरमाया मेरा लै जा। मैं फातिमा रोंदी नहीं वेख सकता। जो इन्नी गल हुई ना इमामे ने मुकाम हजरत इमामे हुसैन बाप उन्होंने कहते ने पे कि नाना जी तुसा ये कीता की है। जिवें इन्नी गल हुई ना तो नाने की दाढ़ी का बोसा लैके ना इमामे ने मुकाम फरमाते ने, नाना तू एक दिता है ना, अज हुसैन फातिमा का पुत्र तेरे नाल वादा करता है, कल तू तेरे दीन नूं लोड़ां पैणियां ने ना हुसैन सारे देगा। सरकार पाक ने दिते ने। जरा 5 मिनट मैंने बर्दाश्त करा, मेरा मौजू मुकम्मल हो गया, तकरीर मेरी मुक गई है। मैं सिर्फ थोड़ा टाइम इस वक्त ज़्यादा लै रहा कि मुहर्रम का पहला जुम्मा है तो मेरे शाह जी ने मेरी ड्यूटी लाई है कि जिमें अब्बा जी गल करते होंगे सन उंज गल करनी है, किसी वाल नहीं वेखना, कोई तेरे वाल वेखे ना वेखे, तू उन्हां वाल वेख के गल करनी है। लेकिन दसना यह चाहता जिदा बाबा खैबर का दारो खाड़ देवे ते क़यामत तक उस बस्ती को कोई आबाद नहीं कर सकता। ईमानदारी नाल दस, जिहड़ी करबला दे उत्ते हुसैन ने अपने पुत्र दिते, अज भी जाके उत्थे तेरा रोना खलोंदा है। दलील ये भी आशक हो गए इंजे तो कई मैं बड़े जने वेखे ने, एडियां एडियां दाड़ियां हो गई ने, दिमाग अल्लाह ने कोई नहीं दिते, बस एवं फारग ही ने। मदीने शरीफ जाके भी होटलों च सुते रहन, सरकार के रोज़े की इन्होंने तौफीक नहीं हो लगी कि असीं गुंबद इधरा दी छावां थले पवीए, साबे सुफा के थड़े पवीए। आते ने रश बड़ा है, धक्के वजते ने, ठुड्डे वजते ने, इंज हुंदा है उत्थे ते जनाब हुंदा नेड़े जा नहीं सकता। मैं क्या पुत्र ऐ ही रब की मार है, रब नेड़े बुला के भी नेड़े जान नहीं देता, नेड़े वो ही जाते हैं जिन्हों दी पिछों मोहरां लगियां होण, जिन्हों दी मोहरां लगियां होण। ये गल वही हो गई, और आया ना तो राह डकिया, सरकार इत्थे ही खलो जाओ, अगे नहीं जाना। क्यों भाई? इस वास्ते कि ये साडे अमीर का हुक्म है। मैं अच्छा जी तेरा भी कोई अमीर है? होर ने बड़ा डका पाया, जेड़े वेले होर ने इमामे के मुकाम के चेहरे च वेखा ना रात की तरीकी जी गल किसी को नहीं पता, जी मैं तुम सुनान लगा ये गल तुम असल सही ही दस सकते। लोग कहते ना खुद मन गया, मनिया कि मैं सुनो रात की तरीकी पई ना, सारे अपने अपने खैमे में सौ गए, आराम कर रहे। सरकार के खैमे में एक दीवा पे बंद, दीवा पे बंद, सुनना दीवा पे बंद है तो दीवा बलदा पाया तो होर ने आख्या मतलब मैं करीब जाके देखा दीवा पे बलदा है। हो सकता है कि उन्होंने दीवा बुझाना याद ना रहा बेजे आराम फरमाते होंगे। जिस वेले होर गया ना अंदर जाके मेरे इमाम के हुजरे का पर्दा हटा के वेख्या तो हसन पाक हुसैन पाक ये दोवें वीर बह के गल्लां पे करते हैं, ताकि ये कूफे की जमीन तो जहर खाण वाला जवान तो पहला दुनिया में टुर गया सी, दोवें बह के गल्लां पे करते सन। तो सामने जिस वेले होर का ध्यान पिया हसन पाक ते होर ने थोड़ा जिहा रुख मोड़ के वेख्या तो बाबा अली ते नाना नबी कोल बह के हुसैन दे गल्लां पे करते हैं। जिवें दी गल होई ना ते होर दी नजर जिस वेले नबी पाक ते नबी पाक वाले पासे पई तो मैं आख्या मार होए असीं भी किहनूं डक लिया जिन्हां दे पिछले नहीं मरे, सुभान अल्लाह, जिन्हां दे उची बोलो जिन्हां दे पिछले नहीं मरे। ओए हुसैन इब्न अली मारन दी तरकीबां में सोई दे ओए मैं ते भलेखे दे जिया वाते नहीं चल जांदे सारे काफरे दे सामने ते सागा ओए काफरे वालियो गलती ना करा। ए ते वो हुसैन है जिन्हों रब ने चुन के करबला दे विच तोड़िया है। किनू मारना पियाने कि वास्ते असी सख्तियां पैदा करन लगे हैं, कि राह पे डक रहे हैं जिदा राह जन्नत नहीं डकदी। बोलो तो सही, खुल्द में जाएंगे बड़ी शान से आका
जो तेरी अहले बैत के नौकर होंगे। खुद में जाएंगे बड़ी शान से आका, जो तेरी अहले बैत के वफादार होंगे। ਜਿਹੜੇ ਸਰਕਾਰ ਦੀ ਅਹਲੇ ਬੈਤ ਦੇ ਵਫਾਦਾਰ ਹੋਣ, ਜੰਨਤ ਜਾਣੋ ਕੋਈ ਨਹੀਂ ਡੱਕ ਸਕਦਾ। ਤੇ ਕਦੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਨੇ ਦਾ ਵੀ ਤਾਬੇਦਾਰ ਬਣ ਕੇ ਵੇਖ, ਜੇ ਜੰਨਤ ਜਾਣਾ ਹੋਵੇ ਅਹਲੇ ਬੈਤ ਦੀ ਕਸਮ ਰੱਖੀ ਹੈ, ਤੇ ਜੇ ਜੰਨਤ ਤੋਂ ਜੰਨਤ ਵਾਲਿਆਂ ਦੇ ਕੋਲ ਜਾਣਾ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਨੇ ਦੇ ਕਲਮੇ ਦੀ ਵੀ ਸਾਡੇ ਲਈ ਇੱਕ ਆਪਸ਼ਨ ਰੱਖੀ ਗਈ ਹੈ, ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਇਹਨਾਂ ਦਾ ਹੋ ਜਾ, ਉਹ ਤੇਰੇ ਹੋ ਜਾਣਗੇ। ਯਾਰ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਹੋਏ ਆ ਨਾ, ਅਸਾਂ ਕੋਈ ਇਹਸਾਨ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਕੀਤਾ ਨਹੀਂ, ਬੋਲੋ ਸੇ ਨਹੀਂ। ਆਪਣੇ ਦਿਲ ਤੇ ਹੱਥ ਰੱਖੋ, ਇਮਾਨਦਾਰਾਂ ਦੱਸੋ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਹੋਏ, ਅਸੀਂ ਕਿਸਾਨ ਕੀਤਾ ਨਹੀਂ। ਕਿਆ ਕਿਸਮਤ ਹੋਵੇਗੀ, ਕਿਆ ਸ਼ਾਨ ਨਜ਼ੂਲ ਹੋਵੇਗਾ, ਕਿਆ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਕਿਸਮਤ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਰਸ਼ਕ ਨਹੀਂ ਕਰਨਗੇ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਹ ਕਹਿਣਾ ਓਏ ਤੂੰ ਤਾਂ ਸਾਡਾ ਹੈ, तुम तो हमारे हो, जिन्होंने वो कह दे खुद ते उंगली उठी मेरे ईमान दी फरमाया तू साडा है, किदा में साडा जिन्ना वेख लिया वो ते बोलते नहीं। सुभान अल्लाह। जेड़ा राज हकीकत दा जान के ने, वो राज हकीकत दा खोल दे पुत्र। तू अजे सईदा नूं वेखिया नहीं, जे तू सईदा नूं वेख लिया ना फिर तेन पता लगेगा तेरी समझ अजे मंसूर हुसैन ज़हूर हुसैन नहीं आए, तेरी नज़र च अजे तक तेरी समझ ये निके निके हुसैन के फैल वाले मुर्शद तेरी समझ नहीं आए, तो तू उस हुसैन को मैं तोड़ना है जिस हुसैन ने बच्चे मार के नाने का दीन बचाया है। तो ये दसिया नाना असी अपना पता पूरा कर आए हाँ, असी ये नहीं दसन आए कि पानी बंद हो गया तो ये बंद हो गया, असी दसन ही आए हाँ कि नाने का वफादारी में प्यार सच्चा होवे, पुत्र दे के भी नाने का दीन बचता होवे ते दे छड़ने चाहिए ने, क्योंकि क़यामत दे ध्याड़े जदों सरदारियां दी गल होएगी ते सब तो पहला सरदार सानू रब देवेगा हसन हुसैन वर्गे। फरमाया इस दुनिया ते भी ते क़यामत विच ते दोवें शहजादे जन्नती नौजवानों दे सरदार, दुनिया में भी और आखिरत में भी ये जन्नती नौजवानों के सरदार होंगे। ते जन्नत इन्हां तो बगैर लभनी नहीं, बोलो नहीं। जन्नत इन्हां तो बगैर लभनी नहीं। बंदा दुनिया ते करोड़पति होवे, अरबापति होवे, बड़ा माल होवे बंदे दे कोल, ते बंदा ये आ सकदा मैं जन्नत नूं कीमत दे के खरीद लवांगा नहीं। जन्नत की कीमत क्या है? कुल्ला असअलुकुम अलैहि अजरन मिनल मवद्दत फिल कुर्बा। जन्नत की कीमत ये है कि तुम नबी की अहले बैत के साथ मुवद्दत किया करो। जन्नत की कीमत ये है। बंदियां ने नमाज जन्नत की कुंजी है, इंजे ही ना कोई शक नहीं। मैं तो बार बार कहांगा कि जिहड़ा बंदा आखे मैं इमाम नाल प्यार करना, नमाज की कुताई करे, वो प्यार नहीं करता। जिहड़ा बंदा इमामे के मुकाम के नाल प्यार का दावा करे, नमाज की पाबंदी ना करे, वो फिर कोई हुसैनी नहीं। मेरा हुसैन तो हो जिन्हें तलवारा की छां थले नमाज पढ़ी, हुसैन का बाबा हो जिन्हें तलवारा की छां थले नमाज पढ़ी है, कितने तक जाएगा? ये हुसैन का नाना भी हो जिन्हें तलवारा की छां थले नमाज पढ़ी है। जो खानदानी तौर पर मामला आ रहा है तो फिर उन्होंने कहा सानू ये रोड़ा नहीं कि सिर ते तलवार है, सानू ये रोड़ा नहीं कि बड़ा को बंदा पहलवान के बहादुर ते तलवार लेके खड़ोता है। ना सानू डर किसी तलवार का है, सानू किसी की तलवार का कोई डर नहीं। सानू सिर्फ डर है कि साडा नाना साडे नाल नाराज हो जाए, साडा नाना साडे नाल राजी हो गया, साडी दुनिया भी ठीक हो जाएगी, साडी आखिरत भी ठीक हो जाएगी। इस वास्ते हुसैनी बनने वास्ते बंदे दे कपड़े का होना जरूरी नहीं कि कपड़े चंगे होने तो बंदा हुसैनी होता है। हुसैनी होने वास्ते बंदे का किरदार चंगा होना जरूरी, अमल चंगा होना जरूरी है, बंदे की नमाज की पाबंदी होना जरूरी है। और हुसैन पाक ने जी मुहब्बत का सानू दरस दिता है ना, वो सब तो बड़ा दरस है कि जो नाने दे दीन की वारी आ जाए फिर कंप्रोमाइज़ नहीं करना, फिर सोचना नहीं असी तो बकरा देना हो तो 4000 रुपया वध दिया भी जिथे आके पे सोचने यार पता नहीं मुनाफे का आया, मारे का आया, घाटे का आया, असी वो बारे सोचना शुरू कर देते हैं। मेरे इमाम ने तो सोचे जिन्हें कि अली अकबर अली असगर एडा सोहना सी, अली अकबर एडा सोहना सी, तस्वीरें रसूल सन,
ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਸਵੀਰ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਸੀ, ਹਜ਼ੂਰ ਦੇ ਅਕਸ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਸੀ, ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦਾ ਚਿਹਰਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਸੀ। ਇਹ ਕਿ ਆਪਣੇ ਸੋਚੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਨਾਨਕ ਦੇ ਦੀਨ ਮੈਂ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਦੇਣੀ ਹੋਵੇ ਤੇ ਦਾਗੀ ਦੇਣੀ ਨਾ ਦੇਣੀ। ਜਿਹੜੇ ਉਹ ਪੁੱਤਰ ਨੇ ਉਹ ਸ਼ਹਾਦਤ ਦੇਣੇ ਨੇ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦੇਣ ਦਾ ਮੁੱਲ ਪੈ ਗਏ ਹੁਸੈਨ ਦੇ ਦੇ ਕੇ ਦੱਸਿਆ। ਫਰਮਾਇਆ ਨਾਨਾ ਜੀ ਦੇਖ ਲਓ ਅੱਜ ਕਰਬਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜ਼ਾਲਮਾਂ 3 ਦਿਨ ਹੋ ਗਿਆ ਪਾਣੀ ਬੰਦ ਕੀਤਾ, ਸਾਨੂੰ ਪਾਣੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ, ਤੁਹਾਡੇ ਦੀਨ ਦੀ ਰਵਾਨੀ ਚਾਹੀਦੀ है। हमें पानी नहीं चाहिए नाना, हमें तेरे दीन की रवानी चाहिए। क्यों? कत्ल हुसैन असल में मरगे यजीद है, इस्लाम जिंदा होता है हर करबला के बाद। अल्लाह करीम की बारगाह च दुआ है, अल्लाह करीम की गुफ्तगू की थी, अल्लाह समझने की तौफीक अता फरमाए। पुरानी गुफ्तगू किसी किस्म की गलती हो गई होवे, अल्लाह उसकी माफ़ी अता फरमाए। जितने बाप भी तुसी दोस्त बाप जितने सुनता पढ़ना चाहो सुनता पढ़ लो।